ولیاں دے نال کتیاں دا کم نہیں، لہذا تو ساڈے نال نہیں آ سکدا۔ بول کے کہن لگا کہ مینوں اپنے نال رکھ لو، بے شک میری فطرت ہے کہ میں پونکنا وا، لیکن جدو میں تواڈے نال رواں گا میں وعدہ کرنا وا کہ میں اپنی عادت اور اپنی فطرت جڑی ہے اس نو چھڈ دیاں گا، میں پونکاں گا نہیں۔ انہیں کہا بالکل کتا ضرور ہاں، لیکن او کتا نہیں کہ جیڑا اللہ دے ولیاں نو پونکدا ہے۔ میں بے شک میری ذات جیڑی وہ کتا ہے، لیکن مینوں اینا کو پتا ہے کہ کنوں پونکنا ہے تے کنوں نہیں پونکنا۔ میں پھر ایک گل کرن تے مجبور ہاں کہ اج کل دے اونا لوگاں دے نالوں او کتا چنگا سی جنوں اللہ دے ولیاں دی قدر دا پتا سی، جنوں اللہ دے ولیاں دی عظمت دا پتا سی۔ اج ایویں منہ کھول کے تے جناب اولیاء اللہ دے بارے گلاں کرنیاں شروع کر دیندے نے۔ کچھ اس بندے نو سن کے کہ جنہیں آکھیا کہ بابے تے شے ہی کوئی نہیں، لیکن انہوں اینا نہیں پتا کہ اینا بابیاں تو بغیر بکریاں بھی نہیں چردیاں ہوندیاں، اینا بابیاں تو بغیر دنیا نہیں چل سکتی، کیونکہ نبی پاک علیہ السلام دا فرمان ہے جنی دیر تک دنیا دے اندر ایک بھی اللہ اللہ کرن والا موجود ہے انی دیر تک قیامت نہیں آ سکتی۔ قیامت ادو آوے گی جدو اللہ دا ولی دنیا دے اتے کوئی نہ رہا، قیامت ادو آوے گی جدو رب دا نیک بندہ دنیا دے اتے کوئی نہ رہا۔ پتہ چلے آئے دنیا چل دیئے پئی تے بابیاں دے سر تے چل دیئے پئی، اے دنیا چل دیئے پئی تے اللہ والیاں دے سر تے چل دیئے پئی۔